اور دوسری خوبی کیڑی ہے نا لباس دی دوسری خوبی ہے نا ہینج کر کے جناب لباس جڑا ہے نا ہمیشہ انسان دے نال رہندا ہے نا او کیڑا وقت ہے جدوں لباس بندے دا ساتھ چھڈ جائے نا اللہ اکبر اللہ ہینج جناب والا بندہ دنیا تے آندا ہے نا لباس نالے سردی ہے لباس نالے گرمی ہے لباس نالے دن دا اجالا ہے لباس نالے رات دیاں طریقیاں نے تے لباس نالے اللہ اکبر اللہ حتیٰ کہ بندہ مر جاندا ہے دنیا تو چلا جاندا ہے لباس کفن دی صورت اندر ہے جو بندے دے نال قبر چ چلا جاندا ہے ویر سونیا اللہ نے تینوں اپنی بیوی دا لباس بنایا ہے نا او دا ساتھ نہ چھڈیا کر میری بہنا تینوں اللہ نے جناب والا ہے جو اپنے خامن دا لباس بنایا ہے دا ساتھ نہ چھڑیا کر ہن لباس لکم وانتم لباس لکن تھوڑی جی پریشانی آ جائے غربت آ جائے تے اپنے خامنوں تانے تے میرے دے کے دا ساتھ نہ چھڑیا کر کیا تو سیدنا ایوب دا واقعہ نہیں پڑھیا سیدنا ایوب علیہ السلام آزمائشاں آ گئیاں نے مصیبتاں آ گئیاں نے پریشانیاں آ گئیاں نے تے سیدنا ایوب دیاں تمام بیویاں آپ دا ساتھ چھوڑ گئیاں نے اولاد دنیا تو چلی گئی معلومات جناب سارا کچھ ختم ہو گیا ایک بیوی رہ گئی ہے نا جدا نام سیدہ رحمہ گئے حضرت ایوب فرماتے نے گل سننا کرما والیے ساریاں میرا ساتھ چھڑ کے ٹر گئیاں نے تے تمہیں میرا ساتھ چھوڑ کے چلی جا میں تینوں بھی طلاق دے دینا تمہیں چلی جا میرے تے امتحان آ گیا میں تے زندگی پتہ نہیں ہن کنج دی گزارنی ہے جا توں تے اپنی چنگی زندگی گزار لا اللہ اکبر اللہ سنیا جا بی بی رحمہ سنیا جا بی بی رحمہ جنگران ماریاں سنیا جا بی بی رحمہ جنگران ماریاں وے رب دیا نبیا وے رب دیا نبیا تیتھوں میں صدقے تیواریاں اللہ دے نبی جی اللہ پاک نے میں نے تھوڑا لباس بنایا ہے نا جن جو لباس بندے دا ساتھ نہیں چھڑ دا انج میں تھوڑا ساتھ نہیں چھڑنا میرا جینا بھی تھوڑے نال ہے میرا مرنا بھی تھوڑے نال ہے کردار ادا کریا کرو اللہ دیا بندیا ہے کردار ادا کریا کر اللہ دیا بندگے فرمایا ہن لباس لکم وانتم لباس لہن آئیے لباس دی تیسری خوبی سننا ذرا اللہ پاک فرما دے لباس دی تیسری خوبی جڑی ہے نا لباس جناب والا ہے جناب بندے دی حفاظت کردہ انسان دی کہ جو حفاظت سردی اندر سردی تو بچاندہ ہے گرمی اندر گرمی تو بچاندہ ہے لباس جڑا ہے نا ہے جو کر کے جناب ہے جو ہواواں دے تپھیڑیاں تو بندے نو بچاندہ ہے طوفاناں دیاں جناب تو غیادیاں تو بچاندہ ہے موسم دیاں سختیاں تو بچاندہ ہے لباس جڑا ہے بندے دی حفاظت کر دینا ویر سونیا انج اپنی بیوی دی حفاظت کریا کر میری یہ بہنا انج اپنے خامن دی عزت مال دی حفاظت کریا کر بڑی اور ناشکری عورت نا جڑی جناب عورت اپنے خامن دی جناب عزت اندر خیانت کر دیے نا تیرا خامن او 7 سمندر پار تیرے واسطے دولتاں کمان واسطے گیا ہے نا اتھے بے کے خواب سوچ دا پہ آئے نا میں اپنی بیوی واسطے جناب کنگن لے کے جانے نے اپنی بیوی واسطے جناب ہے جو فلان چیز لے کے جاڑی ہے یہ دی غیر موجودگی اندر ہے جو لوگانو اپنے گھر اندر داخل کر دی پئی نا اپنے خامن دے مال تے عزت اندر خیانت کر دی پئی ہے ویر سونیا تمہیں اپنی بیوی دی عزت اندر خیانت نہ کر اور بیوی نو چاہیے وہ بھی اپنے خامن دی عزت اندر خیانت نہ کرے ہن لباس لکم وانتم لباس لہن میرا دل چلدیاں جناب یہ 5 خوبیاں بیان کر دیے نا جناب اللہ اکبر چوتھی خوبی جڑی ہے نا لباس دی اللہ پاک نے
لباس جڑا ہے نا انج کر کے بندے دا پہلا جناب بندے دا ساتھ نہیں، اور جناب لباس جڑا ہے نا انج کر کے جناب چوتھی خوبی بندے دا ساتھ نہیں چھڑدا، کتے بھی ساتھ نہیں چھڑدا۔ غیرت مند بندہ جناب انج جناب اپنے گھروں لباس تو بغیر باہر نہیں جائے گا۔ ویر سنیا تو اپنی بیوی تو بغیر جناب کتے نو اکیلا نہ چھوڑ کے جایا کر۔ عورت نو چاہیے مرد تیرا لباس یہ تو بغیر جناب سفر نہ کریا کر۔ اللہ جان دے مرد جڑا اپنی بیوی دا لباس، اگر تیرا لباس میری بہن میری جناب بہن اگر تیرا لباس تیرے نال ہوئے گا، بے شک موٹر وے تے پٹرول مک بھی جائے، کوئی جناب گنڈا کوئی چور کوئی ڈکیٹ تیری عزت تیری عزت جناب ڈاکہ نہیں ڈالے گا۔ تیرا لباس آپ مر جائے گا مگر تیری عزت دے قریب نہیں آن دے گا، تیرے بچیاں دے قریب کسی نو نہیں آن دے گا۔ فرمایا ہن لباس لکم وانتم لباس لہن۔ یہ چوتھی خوبی ہے کہ جناب لباس تو بغیر بندے نو گھروں باہر نہیں نکلنا چاہیے۔ اور پنجویں خوبی کیڑی ہے جناب؟ پنجویں لباس دی خوبی ہے جناب والا لباس میلا ہو جائے انہوں دھو لینا چاہیے، انہوں جناب صاف کر لینا چاہیے۔ انج میاں بیوی دے اندر آپس اندر غلط فہمیاں پیدا ہو جان، بہ کے سدھار لینیاں چاہیے نے، بہ کے درست کر لینیاں چاہیے نے۔ لباس میلا ہو جائے کدی کسی نے پھاڑیا نہیں، لباس میلا ہو جائے کدی کسی نے ضائع نہیں کیتا بلکہ انہوں دھو کے صاف کر کے استعمال کیتا جاتا ہے۔ ویر سونیا انج تیرے تے تیری بیوی دے درمیان اگر غلط فہمیاں پیدا ہو جان، انہاں دی وجہ تو رشتہ نہ توڑیا کر، انہاں دی وجہ تو رشتہ برباد نہ کریا کر۔ جے میں لباس دھویاں صاف ہو جاندہ ہے، میل کو چیل دور ہو جاندی ہے نا، انج بہ کے اپنے مسئلے حل کر لو سدھار لو، اللہ انشاءاللہ زندگی خوشگوار فرما دے گا۔ فرمایا ان لباس لکم وانتم لباس لہن۔ اللہ پاک نے ویر سونیا تینوں اپنی بیوی دا لباس بنایا ہے، بیوی نو جناب والا اللہ نے مرد دا لباس بنایا ہے۔